اج دنیا دو نمبر پیراں دے جناب جا پیر گھٹدی ہے۔ کدے ماں دے پیر دبائے نے؟ کدے باپ دے کندھے دبائے نے؟ کدے باپ دے سر تے تیل لایا؟ کس روکیا تینوں؟ کس منع کیتا؟ اسلام تے اجازت دتی، کر۔ سبحان اللہ، کیا بات۔ دنیا ہی دے اندر اللہ تعالیٰ ماں باپ دے نافرمان نوں ذلیل کردا ہے، دنیا دے اندر ہی سزا دیندا ہے۔ مالک بن دینار، اللہ دے ولی فرماندن، میں حج بیت اللہ نوں گیا، 60 حج میں کیتے، عمرے نہیں، حج۔ 60 میں کیتے۔ آپ خود پئے سناندن، مالک بن دینار اللہ دے ولی۔ فرماندن، میں گیا حج بیت اللہ نوں تے اس سال بڑا رش سی، تقریباً اس ماحول وقت دے لحاظ نال فرماندن 1.5 لکھ بندہ سی جیہڑا حج بیت اللہ نوں آیا۔ فرماندن، میں وی گیا، بیت اللہ دی عظمت، ہیبت تکی، ایڈا وڈا اجتماع 1.5 لکھ بندے دا میں تکیا تے دل بڑا خوش ہویا۔ رات نوں میں جدوں سون لگا نا، مالک بن دینار فرمایا، میرے دل وچ اک گل آئی کہ پتہ نہیں کتنے او خوش نصیب ہوسن جنہاں نوں اللہ تعالیٰ جنہاں دا حج قبول فرما لیا، اور کتنے محروم و بد نصیب ہون گے جنہاں دا حج اللہ قبول نہیں فرمایا۔ 1.5 لکھ بندہ جو آیا، انا قافلہ عظیم۔ تے فرماندن، میں اک گل لے کے نا تے میں سوں گیا۔ رات نوں خواب وچ اللہ تعالیٰ مینوں اک گل دسی کہ مالک بن دینار، 1.5 لکھ جیہڑا بندہ حج بیت اللہ نوں آیا ہے، ساریاں دا حج قبول ہے مگر ہک دا نہیں۔ اللہ۔ نام وی دسیا، محمد بن ہارون بلخی۔ محمد بن ہارون شہر بلخ دے رہن والا ہے۔ میں اس دا حج اللہ قبول نہیں کیتا۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اج رات جا کے ماں دے پیر پھڑ۔ ماں دے پھڑے گا تے تینوں پولیس دے نہیں پھڑنے پینے، نمبردار دے نہیں پھڑنے پینے۔ ماں دے پھڑ، باپ دے پھڑ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رن دے تے پھڑنے آ نا، خیر، واہ، اے دھمکی تے دے، میں جاندی پئی ہوں پیکاں تے، تو سویرے دا میرا سر کھادی بیٹھا ہے۔ او بھلا او وی نہیں آ، میں پگ سٹی پئی ہوں پیراں چ، ہن تے کھلو۔ سبحان اللہ۔ کیونکہ 2021 لگ گیا ہے، حکومت جدید ہے۔ رات کوئی دس دیا پہلے اس آکھیا بڑے بڑے قانون اگے عورت دے حق چ، رات مڑ بنا دتے۔ آپاں نوں ووٹ پاون دی سزا ہور تے اللہ عذاب دے رہیا، پر اے ہور اللہ تعالیٰ جیہڑا عذاب دے رہیا نا، جیہڑا اس وقت، اللہ سانوں بخش۔ ساڈے چ عقل کوئی نہیں، عقل کوئی نہیں ساڈے۔ بے شک، بالکل۔ عقل ہوندا نا، تے آپاں اسلام نال کھلوندے۔ رحمت اسلام وچ، رحمت اسلام وچ۔ بے شک۔ صحیح۔ حکومت جتنا ظلم کر رہی ہے نا ساڈے تے، بہت زیادہ ہے، لیکن حدوں زیادہ کیہڑا ہے کہ ساڈیاں عزتاں محفوظ نیں۔ میں آکھدا ہوں حکومت نوں، 10 سال بہون، 20 بہون، ساڈے توں حلف لون۔ 1 روپیہ تک پورا ملک اسی انہاں توں نہیں منگدے، 1 روپیہ نہ دین سانوں، نہ سڑکاں بنان، نہ جناب ہسپتالاں بنان، ککھ نہ کرن۔ جو ساڈے کول ہے پیسہ بینک تے، او وی لے جاون، رقبے لے جاون، ساڈے مکان گرا دیون، اسی قبول کراں گے، انہاں دے خلاف نہیں اٹھاں گے۔ جو ساڈے مال آ کے لے جان، جانور چھڈ جان، رقبے ساڈے ویچ دین، فروخت کر دین، کرن، لیکن دارالامان بند کر دین۔ ہائے، بالکل۔ بالکل۔ نہ سانوں گرانٹ دیون، نہ سڑک دیون، نہ کارپٹ دیون، نہ کار، ککھ نہ دیون۔ 20 سال بہہ کے چلاون، 100 سال چلاون، سانوں مادر نہیں کھا لون، پورے پاکستان دے عوام۔ سانوں روپیہ نہیں، ساڈے مکان آ کے گرا دین، اسی بھوئیں تے تمبو لا کے گزارا کراں، لیکن دارالامان بند کر دین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سچ۔ کیوں؟ پوری ایک ملک پاکستان ہے نا، پوری روئے زمین سونا بن کے آ جاوے ساڈے قدماں دے اندر، ہکے بندے دے، رکھ جائے بدلے دے اندر سارا سونا، پوری روئے زمین سونا، مکان سونے، درخت سونے، جانور سونے دے تیرے۔ پر اپنی بیٹی سانوں دے کے عزت لٹنی ہے۔ قسم خدا دی، ایہہ سونا ککھ نہیں عزت وڈی۔ بے شک، بے شک۔ ایہہ لعنتی عزت وی نال لٹدے، نال پیسہ وی نال لٹدے۔ پیسہ وی کھا رہے، عزت وی لٹ رہے، دارالامان کھلا کھلا ہے۔ کوئی برادری نہیں بچی، الا ماشاءاللہ، جنہوں اللہ محفوظ رکھے۔ ہر برادری چ کوئی نہ کوئی جیہڑا کسے نال ظلم ہو رہا، کسے دی بچی جا رہی ہے، کسے دا کجھ جا رہا ہے، بیبیاں جا رہی ہیں، پنج پنج ست ست بال چھڈ کے اوہ جا رہی ہیں۔ او مامے بیٹھے نیں ہتھ دیون واسطے، آؤ۔ میں ویکھن باپ روندے دارالامان دے سامنے ذلیل ہوندے، میں ویکھن کچہری چ ہوندے باپ، میں ویکھن 12 سالاں دی بچی دیکھن۔ توبہ، توبہ۔ توں ووٹ پا کے بیٹھا ہے، خان، ملک، چودھری، ٹوانہ، چلوانہ۔ توں مر، مر تے قبر اے، رب تیرے نال کردا کے مڑ دسے۔ قبر پہنچ کے خواب وچ آ کے دسے تے میرے نال بندا کی پیا۔ ایڈے ظالم، اک مال لٹ رہے ہیں، قتل کر رہے ہیں، دوسرا عزت لٹ رہے ہیں۔ بڑیاں بڑیاں برادریاں دے سر جھکے۔ پورا ضلع جا کے پیش ہووے تے عورت نوں سپورٹ کیتا جاندا ہے، جدی عورت بیان دے اوندی سپورٹ۔ تساں دسو، تہانوں اللہ کول دتے، دارالامان بند ہو جاون، چھوہریں نسن۔ حکومت اعلان کرے، جیہڑی کڑی ملک چوں نسی آ، پھڑ کے باپ نوں دیاں گے، لتاں توڑ دیاں گے، نسن؟ اتنا جملہ کیوں نہیں بولتے؟ عورت کو سپورٹ کیا جا رہا ہے، عورت کو سپورٹ کیا جا رہا ہے۔ عورت ہے کہ سر جی، میں ناصر کے ساتھ میں نے نکاح تو ڈال لیا ہے، کچہری میں میرا نکاح ہو گیا، لیکن خطرہ ہے۔ دو ڈالے اگوں تے دو پچھوں، حفاظت نال اگاں چھڈ۔ پچھلیاں ویکھاں، انہاں کہوں دا کی کیتا، مڑ توں چل، توں چپ، توں۔ ایہہ اگوں آئے ودے ساڈے خان، ووٹ مڑ کر دیسوں، ایہہ تیری مڑ سانوں لتر لا چل۔ تینوں عزت چاہیے کہ پیسہ؟ کارپٹ چاہیے کہ عزت؟ ہسپتال چاہیے کہ عزت؟ اساں مر جاسوں، اساں بیماری نال مر جاوے، اک گولی نہ ملے۔ عزت ساڈی ماں۔ تے ساڈی پگ تے شملہ اچا نہ رہوے، سانوں برادری تھلے منہ نہ کرنا۔ اے ذلیل ہوئی کھڑی ہے مسلمان امت رسول اللہ دی۔ گرانٹ باہروں امریکہ یہودی دے رہے نیں اس دارالامان نوں۔ انہاں نوں حکومت نال تساں کھاؤ تے انہاں توں کڈھو۔ ہن معافی معافی کرا تے مڑ 5 سال بعد مڑ ٹھپے لائے۔ سلطان العارفین پیر باہو بولے، قسم خدا دی، فرمایا، نال کو سنگی سنگ نہ کریے، کل نوں لاج نہ لائیے۔ کاواں دے بچے ہنس نہ بندے، بھاویں موتیاں چنگ چگائیے۔ دمے کدی تربوز نہ بندے، توڑ مکے لے جائیے۔ کوڑے کھوہ کدے مٹھے نہ بھاویں سینکڑاں پائیے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ، علمائے حق اہل سنت۔ قسم خدا دی کر کے آہنا، جنہوں اج اے جناب ڈورو بادشاہ ریاست مدینہ دا نعرہ مارن والے، میں پڑھیا ریاست مدینہ دے اندر انج نہیں سی ہوندا۔ مسلمان دا مال محفوظ، جان محفوظ، عزت محفوظ، املاک محفوظ، اے بادشاہ دا حق بندا سی۔ لیکن قسم خدا دی، اج ہر نسی عورت دے سر تے ہتھ رکھن والی حکومت، ہتھ رکھن والی فوج پولیس، او جناب لگ گئی۔ قسم خدا دی، جاں مسلماناں دی اج جناب کڑیاں جناب نسن نوں دلیر ہو گئیاں، نسن نوں دلیر ہو گئیاں۔ اج جناب جس پنجاں دارالامان جا جناب بھریاں پیاں نیں، عورت ہی عورت، جا فتنہ ویکھ عورت دا، جیہڑا جناب وکیل بیٹھے دے فائلاں پرت، 95% کیس عورت دا۔ ایویں، ایویں۔ سبحان اللہ۔ سچ ہے۔ چھڈ دیو ووٹ بازی، انہاں ظالماں نوں ووٹ نہ دیو، تسی برابر دے شریک ہو۔ جتنا ظلم کرسن توں۔